نوجوانوں سلطان نورالدین زنگی رات نو درود شریف پڑھتا سو گیا نوجوانوں قسمت جاگ گئی حضرت سلطان نورالدین زنگی دے خواب وچ نبی کریم آ گئے میرے آقا نے اپنے دنداں دے نیچے اپنی انگلی مبارک لئی ہے کملی والے بڑے پریشان نے سلطان نورالدین زنگی نے عرض کی تھی کملی والے آؤ بڑی مہربانی کی تھی جائے لاج پالا میرے خواب وچ تشریف لکھے آئے ہو میرے آقا نے دو بندے دکھا کے فرمایا نورالدین زنگی اتوں میں تیرے نبی نو پریشان پہ کر دینے نورالدین زنگی دیاں چیخاں نکل گئیاں اٹھ کے سارا دن تلاش کر دے رہے نوجوانوں کوئی خواب دی تعبیر دا علم نہ ہویا اگلی رات درود شریف پڑھدے لیٹ گئے کون ہے دیوالی خواب دے اندر آ گئے میرے آقا بڑے پریشان نے پوچھیا کملی والے کیوں پریشان ہو میرے آقا نے وہی دو انسان بکھا کے فرمایا نورالدین زنگی آ دو بندے تیرے نبی نو پریشان پہ کر دینے سلطان نورالدین زنگی دی آگے کھول گئی سارا دن سوچ دے رہے کملی والے نو کون پریشان کر سکتا اس خواب دی تعبیر کی ہے نوجوانوں جدو تیسری رات آئی سلطان جڑے ویلے درود شریف پڑھدے سو گئے نوجوانوں خواب وچ کملی والے آئے نبی کریم نے ڈانٹ کے فرمایا نورالدین جلدی کر دو بندے تیرے یار تیرے نبی نو پریشان پہ کر دینے سلطان نورالدین زنگی دی اگ کھل گئی بڑی دیر بیٹھ کے روندے رہے کملی والی کون جڑا میرے ماہی نو پریشان پہ کر دائے نوجوانوں اگ کھل گئی سلطان نورالدین زنگی نے پورے ملک سے اعلان کر دیتا جنہیں مدینہ جانا تیاری کر لو میں مدینہ طیبہ جا رہا ہوں جتنا خزانہ ملک جائے سارا کٹھا کر کے نال لے لے آؤ اپنی ساری فوج نال لے لئی پورا ملک نال لے آؤ سلطان نورالدین زنگی مدینہ طیبہ والے آ رہے آؤ نالے روندہ آندائے نالے اردہ کردائے آ رہے آؤ کہندہ ہے جان دیئے تے جان اے میری سہباری تر جاوے شالا شہر تیرے بل سجنا کدی تدیبانا آوے سلطان نورالدین زنگی نے 21 دن دا سفر 16 دن دے اندر طے کیتا نہ دن آرام کر دے نہ رات آرام کر دے 21 دن دا سفر 16 دن دے طے کر لیا جڑے ویلے سلطان مدینہ طیبہ پہنچیا سارے مدینے والے نے استقبال کیتا عالم اسلام دا اتنا بڑا لیڈر مدینہ طیبہ آیا انہیں سارے سے پہلے سرکار دی بار کے سلام عرض کیتا انہیں مدینے دے گورنر نے بلا کے کہنے لگا جلدی کر سارے مدینے والیاں دی دعوت کر لے میں سارے مدینے والیاں نو انعام دینا چاہنا نوجوانوں سلطان دا خیال ہے بے جدو سارے آنے گئے وہ دو بندے بھی آنے گئے انہوں نے پہچان کے پوچھیں گا کیوں میرے یار نو پہ تنگ کر دے ہو نوجوانوں سارے مدینے والے آگئے سلطان نورالدین زنگی نے ایک دے سامنے آپ کھانا رکھے آؤ سارے نو انعامات دیتے نوجوانوں سارے آگئے سارے چلے گئے وہ دو بندے نہیں آئے گورنر نے بلا کے پوچھا کوئی رہتے نہیں گیا انہیں آگے سارے مدینے والے آئے نے پر دو لوگ رہ گئے نے پوچھا کون نے کہنے لگا مدینے دے رہنے والے نہیں کدرے پردیساں چوئی آئے نے بڑے اللہ والے نے بڑے درویش نے انہاں داڑیاں بھی رکھیاں نے نبی تے درود بھی پڑھ دینے وہ بڑا اللہ اللہ کر دینے مسجد نبی دے قریب جنت البقیع چ رہندے نے سارا دن لوگاں دی خدمتاں کر دینے رات اللہ اللہ کر دینے سلطان نورالدین زنگی نے وہ فرمایا انہوں نے بلا کے لے آؤ جڑے ویلے دونوں آئے سلطان پہچان گیا کہ تے اوہی نے جڑے کملی والے بخا کے فرمایا اے میں نو تنگ بے کر دینے انہاں دیاں گردناں تے تلوار رکھی فرمایا دسو ظالموں کون
انہیں آکھیا سی یہودیاں ایسا یہودیاں سازش کیتی ہے نبی کریم دا وجود قبر انور جو کڈ کے لے جانے آؤ نوجوانوں سلطان نے اپنے ہتھاں دی تلوار دے نال انہاں دیاں گردناں قلم کر دتیاں جڑے ویلے آ کے انہاں دے خیمیاں نوں کھولیا گیا سارے مدینے والے پھر روندے نے انہاں نے ویکھیا جڑے ویلے مصلی اٹھا کے دیکھیا او دے نیچے غار ہے او غار نبی پاک دی قبر دے قریب پہنچ گئی ہے نوجوانوں سلطان نور الدین زنگی بھی رون لگے پے سارے مدینے والے رون لگے پے کملی والی کون جڑا تینوں دکھی کر سکدے اے خدا دی خدائی دے محبوبا سلطان نور الدین زنگی نے اپنی فوج نو حکم دیتا نبی پاک دی قبر انور دے ارد گرد ایک غار کھود لو نوجوان ایک خندق کھود دیتی گئی انہیں سیسا پگلا کے اس ساری خندق دے اندر ڈال دیتا نوجوان جڑ ویلے دیواراں مضبوطیں ہو گئیاں سلطان کملی والے دے گنبد خضرا دے سامنے کھلو گیا سارے مدینے والے بھی آگے فوج بھی آگئی تے روکے کہنے لگا کملی والے سنیا بڑے بادشاہ نے پر تیری کرم نوازی ہے اپنے رودے تے وجود دی خدمت آواز سے میں پسند کیتا عرض کردہ کملی والے تیری مہربانی ہے لے سونیا میں تیرے وجودی جی حفاظت کر چلے ان قیامت آ جائے گی قیامت تک کوئی تینوں پریشان نہیں کرے گا کملی والے میں انج دی دیوار قبر انور دے ارد گرد بنا چلے قیامت تک کوئی کملی والے دی قبر تک نہ جا سکے گا نوجوانوں سارے مدینے والے روندے رہ گئے سلطان جڑے ویلے مدینہ جو ٹرے مڑ کے نبی پاک دے گنبد خضرا ول بے خدائے نالے کہندا ہے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ انہیں انج نہیں بھائی سارے ہاتھ کھڑے کر لو سارے کھڑے کر لو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو سارے مل کے پڑے آ جائے صدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ